کہ ٹونے تے دعوائیاں میرے یار رہن دے آقا دے بیمارانو بیمار رہن دے اور سونے میں منگے تاج داریاں بس اپنے بوہے دا چوکی دار رہن دے آقا دے بیمارانو بیمار رہن دے مدد نوئے گا حضرت بی بی سمیہ بھی کھڑیاں آن گیا جنہ جان اسلام واسطے دیتی ہے حضرت بی بی زنیرہ بھی کھڑیاں آن گیا جنہ دی نظر اسلام واسطے چلی گئی ہے حضرت بی بی لبینہ بھی کھڑی ہوئے گیا جنہی چمڑی اسلام واسطے ادھیڑی گئی ہے سیدہ خاتون جنت پاک بھی کھڑیاں جنہ جناب آلہ اپنے پترہ دی تربیت شہادت شوق دے ہوتے کی تھی سیدہ زینب سلام اللہ علیہ بھی کھڑیاں سن جنہ اونو محمد جیسے پتر وارے حضرت جناب ام کلثوم بھی کھڑیاں سن بڑیاں بڑیاں پاک بیبیاں بھی کھڑیاں سن اس ویلے ساڑیاں مسلمان عورتانوں اتنا تے سوچ لینا چاہیے دایا کی جواب دے واگے جو انہاں آکھیا اساں تے اسلام واسطے پتر وار دیتے اساں اسلام واسطے بھائی وار دیتے اساں اسلام واسطے رشتے وار دیتے تساں اسلام واسطے ایک پردہ بھی نہ کر سکے 5 ویلے دی نماز بھی نہ پڑھ سکیا ذرا دسو مسلمانوں قیامت دا دن سی حضرت ام خلاد جیسی بی بی آئے گی کہ جس بی بی دا بچہ غالباً جناب جنگ احد شہید ہویا انہیں ٹکڑے ہو گئے کسی آکھیا مائی صاحبہ توڑا پتر ٹکڑے ہو گیا مائی صاحبہ نے وڈی ساری چادر چکی جڑی باہر نکلن ویلے پاندیاں سن جدو انہوں سدھا کرن لگیاں تھوڑی دیر لگ گئی تے کسی بی بی آکھیا ماں جی توڑا پتر ٹکڑے ہویا گے ہویا پہ آیا تو انہوں چادرہ دی پئی ہوئی ہے تے مائی صاحبہ نے قیامت تک دی مسلمان عورت رو پیغام دیتا کہ انج دیا حضور دیا نوکرانیاں دیا نے آیا بی بی ہو میرا پتر قتل ہویا ہے میری حیات قتل نہیں ہوگی میں چادر کیوں نہ سدھی کرا چادر کیوں نہ پا کے جاواں میرا پتر مرے آئے میری حیات نہیں مر گئی بس یہی پیغام ہے حالات جتنے مرضی کٹھن ہو جاون دین نل کھڑے ہو جاؤ دین نو آکھو اسی دین نل کھڑے دین دے وارث تے دین دے بانی رسول عربی نو آکھو یا رسول اللہ سی حاضر اسی کہہ رہے ہیں لبیک یہی پیغام دیوان اسی توڑے دروازے تے آیا یہی میسج دیوان توڑے دروازے دے ہوتے چل کے آیا جانا سب نے ہے بس سونی تیاری کر کے جاؤ قبر دے اندر حشر دے اندر سرکار دے اگے شرمندگی نہ ہوئے سرکار دے اگے شرمساری نہ ہوئے باقی پیارے ہو ایک چیز تے طے ہے کہ جناب صدا جوانی بھی نہیں رہنی صدا بچپن بھی نہیں رہنا صدا بڑھاپا تے زندگی بھی نہیں رہنی تار نے ٹوٹنا ہی ٹوٹنا ہے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرمان لیا مان نہ کریے روپ گھڑے دا تے وارث کون حسن دا صدا نہ رہ سن شاخ ہریاں تے صدا نہ پھل چمن دا تے صدا نہ باغی بلبل بولے تے صدا نہ بہاراں صدا نہ باپے حسن جوانی تے صدا نہ صحبت یار من سب نبیاں من سب نبیاں بس یہی پیغام قوم تک دیوڑ واسطے آیا جیسے مرضی حالات ہو جان ناموس رسالت دے پہرے دار بن جاؤ ناموس رسالت دے محافظ بن کے دنیا نو دس دے ہو حضور دا غلام گناہگار ہو سکتا ہے پر حضور دا غدار نہیں ہو سکتا باہمیں داڑی آلہ ہوئے باہمیں کلین شیو ہوئے باہمیں جبے کبے آلہ ہوئے باہمیں پینٹا شلٹا آلہ ہوئے جس ویلے حضور دی عزت دا معاملہ آئے گا وہ بھی تو انہوں میدان کھڑا ہو کے آکھے گا کہ گستاخ رسول کی ایک سزا سر تن سے جدا گستاخ رسول کی ایک سزا
نبی علیہ السلام دی حدیث ہے، ترجمہ ہے کہ من سب نبیا فقتلوہ، جو نبی کو گالی دے اسے کاٹ کے رکھ دو۔ بس یہی میسج آخری گل کر کے مکائی ہے کہ جناب کدی وقت سی ماما پتر پال دیا ہوندیاں سن حضرت معاذ تے معوذ جیسے کہ جس ویلے بدر دے میدان دے اندر دو بچے آئے، اجے داڑھی بھی نہیں لتھی تے لبدے پھر دینے کہ ابو جہل کتھے لبے گا حضور دا دشمن تے حضرت عبد الرحمن ابن عوف کہہ دے رہے ہو اور تواڈیاں عمران کیوں تسی ایڈے وڈے کافر دا کیوں پوچھتے ہو؟ اندر آج ماں نال وعدہ کر کے آئے ہو اما آج اسی نہیں رہنا یا حضور دے گستاخ نے نہیں رہنا۔ بس یہی پیغام ہے انہاں دوواں بچیاں نے ابو جہل نو مار کے قیامت تک دس چھوڑے کہ عاشق دا عشق سچا ہوئے عمران دے اندر جناب اعلیٰ کوئی جناب اعلیٰ روک ٹوک نہیں ہے، رسول اللہ دی محبت سچی ہوئے تے حضرت جناب معاذ تے معوذ جیسیاں نکیاں عمران بھی وڈے کم کر جاندیاں، حضور دا عشق سچا ہوئے۔ حضرت طلحہ بن برہ جیسا 10 سال دا بچہ بھی مردے ویلے حضور دے پیار دی انج دی گل کردا ہے کہ وڈے وڈے سن کے رو پیندے نے حضور دا پیار سچا ہوئے تے نکے نکے بال بھی وڈی گل کر جاندے نے۔ بس اتنی گل یاد رکھ لینا حضور دے دین واسطے اپنے بچیاں نو، حضور دی محبت واسطے اپنے بچیاں نو تیار کراؤ، کیونکہ رسول اللہ دا پیار ہوئے گا تے یقینی طور تے اولاد ماں پیو دی فرما بردار بھی ہوئے گی۔ جڑی اولاد نے اپنے نبی دی عزت نہیں کرنی انہیں ماں پیو دی بھی کدی نہیں کرنی، انہیں کدی بہنا بھائیاں دی بھی قدر نہیں کرنی، جنہیں اپنے جناب نبی دی قدر نہیں کرنی۔ بس یہی پیغام قوم نو یہی سنانا ہے۔ 1.5 صدی پہلے تقریباً جناب اعلیٰ 163 سال پہلے سید کفایت علی کافی یہی پیغام دے کے چلے گئے کہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ سب فنا ہو کافی ولیکن حشر تک سب فنا ہو جائیں گے، کافی ولیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔